السلام علیکم دوستو، میں محمد انیس رسل سے ہمارے یوٹیوب چینل دے پے پنجابی جٹ تا اج دا ویلاگ نہ بنا سکی کیونکہ سارے کول ہو گئے فوت کی اے اے دیکھو حالت سامان نہیں لگو ہے دیر تے بندے بیٹھے تے اس وجہ تو اج ویلاگ نہ بنا سکی کیونکہ اگر ویلاگ بنایا تے شرم آندا تا اج دے ویلاگ دا سینڈ کرینے سارے چینل سبسکرائب ضرور کرنا اج دے ویلاگ ساتھ رہ گیا